السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جزاک اللہ خیر۔ الحمد للہ وکفیٰ والصلاة والسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد كان لكم في رسول الله أسوة حسنہ۔ اج دی گفتگو دا عنوان ہے جب رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مسکرائے۔ اس مضمون دا چناؤ اور انتخاب اس وجہ تو کیتا ہے کہ جس دور دے وچوں جن حالات دے وچوں اسی گزر رہے ہیں، تقریباً ہر بندہ ہی پریشان ہے۔ گھریلو پریشانیاں، کاروباری پریشانیاں، رشتہ داراں دی طرفوں پریشانیاں، ماحول دیاں پریشانیاں، کئی طرح دیاں پریشانیاں انسان سمیٹ کے بیٹھے۔ تو کتنی اچھی بات ہوئے گی ان پریشانیاں دے لمحات دے اندر اسی نبی رحمت علیہ السلام دی سیرت پاک دا مطالعہ کریے، آپ دی سیرت نو پڑھیے، دیکھیے، اور آپ علیہ السلام دی سنتاں دے وچوں مسکران والی سنت تے عمل کریے۔ مسکران دے نال، خوش ہون دے نال، خوش طبعی کرن دے نال بھی انسان دے غم ہلکے ہوندے نے جی۔ مسکراؤ ہاں ماشاءاللہ، سبحان اللہ۔ اللہ پاک تمہیں سب نو سدا مسکراندیاں رکھے۔ اور دوسری بات یہ کہ رمضان دا مہینہ ایک ایسا مہینہ ہوتا ہے جہدے اندر ساڈے خطباء اکثریت جہنم دے انگارے، توبہ استغفار سارا کچھ ہونا چاہیے، انکار نہیں، لیکن کچھ ایسی بھی بات ہونی چاہیے کہ جن نال انسان طبعی طور پہ خوش ہو جائے۔ کیوں جی؟ ٹھیک ہے نا؟ انسان طبعی طور پہ خوش ہو جائے، مسکرائے، تبسم فرمائے۔ اللہ پاک ساڑھے حال تے رحم فرمائے اور سانو نبی رحمت علیہ السلام دی سنتاں دے وچوں مسکران والی سنت بھی عملی توفیق نصیب فرمائے۔ قرآن حکیم دی جو آیہ مبارکہ دا ایک حصہ تلاوت کیتا ہے، ان دے اندر نبی رحمت علیہ السلام دی حیات مبارکہ، آپ دی سیرت پاک دا ذکر ہویا ہے کہ نبی پاک علیہ السلام دی زندگی دا ہر لمحہ اہل ایمان واسطے اسوہ حسنہ ہے۔ حضرت سیدنا عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہما نبی پاک علیہ السلام دی احادیث، آپ دیاں باتاں، آپ دے اقوال نوٹ فرمایا کرتے، لکھیا کرتے۔ کچھ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے منع کر دیتا، روک دیتا کہ اے عبداللہ، نبی پاک علیہ السلام دی صدا ہمیشہ ایک جیسی کیفیت نہیں ہوتی۔ کدی نبی پاک علیہ السلام حالت غصہ دے اندر ہوندے نے،
حالت پریشانی دے اندر ہوندے نے، کدی آپ کسی حالت دے اندر، کدی خوشی دی حالت دے اندر، تے ہر بات نو نہ لکھیا کر، کدی چھڈ بھی دیا کر۔ حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہما نے لکھنا چھڑ دیتا۔ نبی پاک علیہ السلام نے دیکھیا میرا پروانہ میریاں باتاں نو نوٹ کردا سی، اج کل نظر نہیں آتا، لکھدا ہویا، آخر کی معاملہ ہے؟ آپ علیہ السلام نے پوچھیا عبداللہ کتنے؟ میریاں باتاں نہیں لکھدا، نوٹ نہیں کردا۔ صحابہ کرام نے سبحان اللہ علیہ مجمعین نے عرض کی تھی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، عبداللہ کتے پیچھے بیٹھا ہونا ہے یا اپنے گھر وچ ہونا ہے؟ فرمایا عبداللہ نو بلاؤ۔ بلایا گیا، نبی پاک علیہ السلام نے فرمایا پیارے عبداللہ اگے میریاں باتاں نو تحریر کردا سا، لکھدا سا، ہن لکھدا نہیں، تحریر نہیں کردا، کی معاملہ تے کی وجہ بن گئی؟ حضرت عبداللہ فرماندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مینوں صحابہ نے منع کر دیتا ہے نہ لکھیا کر۔ نبی پاک علیہ السلام سدا ایک جیسی حالت دے اندر نہیں ہوندے۔ اللہ دے نبی میں تاں لکھنا چھڑ دیتا ہے، میں تاں تحریر کرنا چھڑ دیتا ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اے میرے پیارے عبداللہ تو میریاں باتاں نو لکھیا کر۔ مسکراؤ کہ میں کلے مسکرانا ہے، مسکراؤ۔ اللہ جانتا ہے ایڈے ٹھنڈے بیٹھے ہو، ایڈا تو موسم ہی ٹھنڈا نہیں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا عبداللہ میریاں باتاں نو لکھیا کر۔ اللہ پاک نے توفیق عطا کر دے۔ میں تو کچھ نہیں کر سکتا، لگتا کہ سحری دا زور زیادہ ہو گیا ہے، سبحان اللہ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا عبداللہ میریاں باتاں نو لکھیا کر، کیونکہ میں جو بھی بولنا وا، جس وقت بھی بولنا وا، جیسا بھی بولنا وا، میں حق بولنا وا تے اللہ پاک دی رحمت نال سچی بولنا وا، سبحان اللہ سبحان اللہ۔ حضرت عبداللہ نے آپ دی باتاں لکھنیاں شروع کر دیتیاں، آپ دے اقوال آپ دے اعمال لکھنا شروع کر دیتے، سبحان اللہ سبحان اللہ۔ اگر نہ لکھیا ہوندا تے سانوں کیویں پتہ چلدا نبی پاک علیہ السلام کس وقت غصے دے اندر آئے، کس وقت آپ نبی علیہ السلام خوش طبیع فرمائی، کس وقت آپ مسکرائے؟ وہ صحابہ کرام دیاں محنتاں نے تے سانوں پتہ چلیا ہے، سانوں معلوم ہویا ہے۔ فلاں وقت نبی پاک علیہ السلام مسکرائے نے، آقا نے خوش طبیع فرمائی ہے، آپ علیہ السلام نے مزاح فرمایا ہے۔ اللہ اللہ نبی پاک کس وقت غصے دے اندر آئے؟ آؤ ہن چند ایک دو باتاں کہ جنہ باتاں تو سانو یہ بات معلوم ہوئے گی نبی پاک علیہ السلام مسکرائے نے، اور مسکرانا آپ دی سنت ہے، آپ دا طریقہ، سبحان اللہ سبحان اللہ۔ نبی پاک علیہ السلام اگر اپنے گھر دے معاملے اندر ویکھیا جائے، نبی پاک علیہ السلام اپنے گھریلو معاملات دے اندر بھی بڑے نفیس ترین اور اعلیٰ ترین سیرت دا اور کردار دا مظاہرہ فرمایا، سبحان اللہ۔ ساڈے والا حال نہیں کہ ڈر ڈر کے بندہ رہندا ہے، گھبرا کے رہندا ہے۔ اگر میں بیگم نہ جناب بسترا سیدھا کر لیا یا برتن سیدھے کر دیتے تے ماں نے اکلا ویکھے ہی لند مرید بن گیا۔ یہ باتاں نہیں کرنیاں، کیوں؟ نبی پاک علیہ السلام کی سیرت ہے وے، آپ دا اسوہ ہے وے۔ آپ علیہ السلام فرماندے نے خیرکم لأہلہ وانا خیرکم لأہلی۔ آپ علیہ السلام نے فرمایا تواڈے وچوں چنگا ہووے، بہتر ہووے جڑا اپنے گھر والیاں دے معاملے دے اندر چنگا ہے، اپنے گھر والیاں دے معاملے دے اندر بہتر ہے۔ اور لوگوں مینوں ویکھو، نبی پاک علیہ السلام فرماندے نے وَأَنَا خَيْرُكُمْ لِأَهْلِي، میں اپنے گھر والیاں دے معاملے دے اندر تواڈے سب نالوں چنگا ہاں۔ اور نبی پاک علیہ السلام تو بڑھ کے اس کائنات دے اندر کوئی بہتر ہو سکدا
اور کوئی چنگا ہو سکتا جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے گھر دے معاملات دے اندر اپنی ازواج مطہرات دا ساتھ دیا کر دے، انہاں دے نال ہاتھ بٹایا کر دے، انہاں نال تعاون کریا کر دے، تے اے دے اندر کوئی عیب والی بات نہیں۔ حضرات بیبیو، اے میریو ماں بہنوں توجہ فرما لو، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا اسوہ اے وے، آپ دی سنت اے وے، آپ دا طریقہ اے وے کہ آپ علیہ الصلوۃ والسلام جس طرح باہر اپنے ساتھیوں دے اندر مل جل کے کم کاج کریا کر دے، اسی طرح نبی پاک علیہ السلام گھر دی چار دیواری دے اندر ازواج مطہرات دا بھی ہاتھ بٹایا کرتے سن۔ اے دے اندر کوئی عیب والی بات نہیں۔ لے منڈے دا ویاہ کیتا، منڈا تے رن مرید بن گیا ہے، اے رن مریدی اے اچھی بات نہیں، اے نو تانا دینا اے نبی پاک علیہ السلام دی سنت ہے۔ بولو کی ہے؟ سنت ہے، آپ دا طریقہ ہے۔ اور اے بھی مطلب کہ بندہ ہر وقت بیگم دے گوڑے دے وڑ کے بیٹھا رہے تے ماں باپ دی گل ہی نہ منے۔ حضرات ہر حالت دے اندر سارے نو خوش رکھنا ہے، سارے دے حقوق ادا فرمانے نے۔ نبی پاک علیہ السلام جے آقا گھر دے معاملات دے اندر ہاتھ بٹایا کر دے، کم کاج کریا کر دے، تے آقا بعض اوقات جے اہل خانہ دے کولوں کوئی مسٹیک، کوئی غلطی، کوتاہی بھی ہو جاندی، نبی پاک علیہ السلام شریعت دے دائرے دے اندر انہاں دی اصلاح بھی فرمایا کر دے، انہاں نو ٹوکیا کر دے، روکیا کر دے کہ اے کام نہیں کرنا، نبی پاک علیہ السلام منع کر دیا کر دے۔ اس کام تو باز آ جاؤ، اے اللہ پاک دی بغاوت ہے، اے اللہ پاک دی نافرمانی ہے، تے جے آقا اصلاح فرمایا کر دے تے نال آقا تبسم بھی فرمایا کر دے، آقا مسکرایا بھی کر دے۔ سنو نبی پاک علیہ السلام ایک مرتبہ غسل فرما کے آقا نہا کے باہر نکلے تے حضرت ماں جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا جو دا آٹا پکڑے ہے، نبی پاک علیہ السلام دی کمر مبارک ننگی ہے، آقا نے یہ کپڑے نہیں پہنے، صرف آپ علیہ السلام نے اپنا سطر چھپایا ہوئے ہے، آپ دا کمر، آپ دا جسم ننگا ہے۔ حضرت ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ اگے بڑھ کے انج بک بھر کے نا نبی پاک علیہ السلام دے جسم مبارک دے جو دا آٹا مل دیتا۔ کی کیتا؟ جو دا آٹا آپ فرمانے عائشہ اے کی کیتا ہی تے حضرت ماں جی فرماندی ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو آپ ہی تے فرمایا سی جو دا آٹا میل چنگی لاندا ہے۔ کیوں جی حاجی صاحب؟ جو دا آٹا میل چنگی لاندا ہے۔ آپ مسکرا پہ سبحان اللہ، آپ نے تبسم فرمایا، آقا فرمانے اچھا ایک گل ہے میں پھر نہ لینا، اے دے وچ عیب والی بات کیڑی ہے؟ اللہ اللہ، واہ ماں عائشہ رضی اللہ تعالی عنہ، نبی پاک علیہ السلام دنال اینا پیار، کون ماں عائشہ؟ او کی شان دسا امی عائشہ دی، سن لو گے مل کے آکھو سبحان اللہ، آئے سبحان اللہ۔ اللہ پاک سانو سارے انو خوش رکھے، آباد رکھے، انجی ہمیشہ مسکران دے رہو تے اللہ پاک مسکران دے اپنی جنت حقدار بنا دے وے۔ او کی شان دسا امی عائشہ دی، جنی شان دے وچ قرآن آیا، جدے در اقدس تے چل چل کے جبریل وی کرن سلام آیا، کی شان دسا امی عائشہ دی، جنی شان دے وچ قرآن آیا۔ نبی پاک علیہ السلام جے گھر اندر خوش طبیعت فرمایا کر دے تے ایتھے یہ بھی بات قابل غور ہے، آپ علیہ السلام ہر مومن مسلمان دا ایک جذبہ ہے، ایک خواہش ہے کہ اللہ پاک سنو موقع عطا کرے تے اسی نبی پاک علیہ السلام دی عزت تے، آپ دی عظمت تے، آپ دی شان تے، آپ دے مقام تے، آپ دی ناموس تے اپنی جان قربان کر دئیے۔ کہو انشاءاللہ، جذبہ ہے جی انشاءاللہ، ایمان ہے نا سارے اندر۔ تے صحابہ کرام دے بھی یہی جذبہ سی، صحابہ کرام دے ہر وقت ٹوچ رہندے سن، ہر وقت اس
ویلے دی تلاش وچ رہندے سن کہ اللہ کرے کوئی موقع بن جائے ساڈی جان نبی پاک دی ناموس تو قربان ہو جائے۔ اور پھر نبی پاک علیہ السلام جو آپ دے صحابہ آپ دے جانثار، ویسے تو ہر مومن دا جذبہ سی، آپ علیہ السلام دے اوپر جانثار کرن دا جذبہ ارادہ رکھدا، آپ کو نا حوصلہ بھی فرمایا کر دے، انہوں تھپکی بھی دیا کر دے، شاباش دیا کر دے، آقا انہوں نے خوش ہویا کر دے۔ سنو نبی پاک علیہ السلام کس طرح اپنے ساتھیاں دے نال خوش طبی فرمایا کر دے، آقا انہوں نے حوصلہ دیا کر دے، کمر تے تھپکی ماریا کر دے۔ اللہ اللہ، نبی پاک علیہ السلام مکہ پاک دے اندر نے تے حالات نے کہ حق اور باطل دا اے جی کشمکش عروج دے اوپر ہے تے مکے والے دی ہر کوشش، ہر ممکن کوشش ہے کہ اسی کسی بھی طریقے محمد صلی اللہ علیہ وسلم نو قتل کر دئیے یا انہوں نے گرفتار کر دئیے یا انہوں نے اپنے رستے تو ہٹا دئیے۔ اور اے طریقے اپنان واسطے انہوں نے کئی طرح دے حربے استعمال کیتے نے۔ ایک مرتبہ افواہ پھیل گئی مکہ پاک دے اندر کہ نبی پاک علیہ السلام نو گرفتار کر لیا گیا یا آپ نو شہید کر دیتا گیا ہے۔ اے اطلاع اے افواہ چل دی نبی پاک علیہ السلام نے ایک جانثار تک جا پہنچی۔ اے جانثار ہے کون ہے؟ آپ علیہ السلام پھپھو صفیہ رضی اللہ تعالی عنہ دا بیٹا ہے، نام زبیر ابن العوام رضی اللہ تعالی عنہ ہے۔ اطلاع ملی کہ نبی پاک علیہ السلام کی جان اس وقت خطرے دے اندر ہے۔ اے اپنے گھر وچوں نکلے نے، تلوار اٹھائی ہے تے اینو میان دے وچوں نکالیا ہویا ہے تے انج بڑے جوش دے جذبے دے نال اپنے گھر وچوں نکلے تے جلدی چلدیاں نبی پاک علیہ السلام دے گھر وال آ رہے نے تے جس وقت آپ دے گھر پہنچے نے اللہ دے نبی علیہ السلام سامنے کھڑے نے تے بڑے حیران ہوئے کہ میں تے کچھ سنیا سی ایتھے حالات کچھ نے۔ آپ علیہ السلام فرماندے نے زبیر خیر ہے، بڑے حالات بدلے نے، تیور بدلے نے تے آقا نے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں تے اس طرح دی اطلاعاں ملیاں نے کہ حالات بڑے خراب ہو گئے، تہاڈی جان نوں خطرہ ہے۔ آقا فرماندے نے اے زبیر تلوار پکڑیا ہے بھی نیام دے وچوں باہر ہے۔ حضرت زبیر فرماندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنہوں مینوں اے اطلاع ملی تہاڈی جان نوں خطرہ ہے، میں اسی وقت نکلیا کہ میں جا کے دشمن دا مقابلہ کرنا وا، چاہے میں لڑدا شہید کیوں نہ ہو جاواں۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اے زبیر اگر تینوں دشمن نال مقابلہ کرن دا موقع مل جائے تے لڑدا شہید ہو جائے تے تیرا کی خیال ہے؟ حضرت زبیر فرماندے نے ٹھیک ہے اللہ دے نبی، میرا اے جذبہ ہے، میری اے خواہش تے تمنا ہے، میں اپنی جان تہاڈی ناموس تو قربان فرما دیواں۔ نبی پاک علیہ السلام حضرت زبیر دا جذبہ ویکھ کے آپ دا شوق ویکھ کے مسکرا پے تے نال نبی پاک علیہ السلام نے حضرت زبیر ابن العوام نو دعا دے دیتی ہے۔ سبحان اللہ سبحان۔ نبی پاک علیہ السلام مسکرائے، آپ نے تبسم فرمایا۔ ایک بات اور، آخری بات، نبی پاک علیہ السلام جس وقت مکہ پاک تو ہجرت فرما کے مدینہ پاک تشریف لے آئے تے او بنو نجار دیاں چھوٹیاں بیٹیاں، چھوٹیاں بچیاں، انہوں نے ترانہ پڑھیا تے پتہ کیڑا ترانہ پڑھیا؟ طلع البدر علینا، سبحان اللہ سبحان اللہ۔ ہن میں اینو اسے عربی سٹائل سے پڑھنا جویں عرب دے لوگ پڑھتے ہیں۔ طلع البدر علینا، طلع البدر علینا من ثنیات الوداع۔ آکھو سبحان اللہ۔ میں ایڈی محنت دا مضمون تیار کیتا تواڈے واسطے، تسی بول دے نہیں، کہو سبحان اللہ۔ طلع البدر علينا
من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع. اللہ پاک تم سارے مکے مدینے لے جائے جنہوں حرم تو باہر نکلی ہے نا تگے مارکیٹ ہے ابراہیم خلیل روڈ. اللہ اللہ وہ تے مختلف دکانہ نے شاپنگ دیا وہ تے اعترانہ اکثر لگا ہوندہ ہے جنہوں حرم تو باہر نکلو ایک پیاری تے مشہور کن آواز کرنا چپیں دیئے طلع البدر علینا من ثنیات الوداع وجب الشکر علینا ما دعا للہ داع ایہا المبعوث فينا جئت بالأمر المطاع طلع البدر علينا من ثنيات الوداع. سبحان اللہ سبحان اللہ. نبی پاک علیہ السلام جدو آقا اینا بیٹیاں نے قریب تو گزرے نے مدینہ پاک دے اندر تے اے بچیاں اے ترانہ اے الفاظ پڑھ رہیاں نے آپ علیہ السلام رک گیا تے آقا رک کے فرمان دے نے اے بنی نجار دیو بیٹیو اے پیاریو معصوم بچیو مینو اے دسو کہ تُسی آجرے الفاظ پہیاں بول دیا ہو کیا تُسی میرے نال محبت رکھ دیا ہو تے اے بنی نچان دیا بیٹیاں ادب دے نال احترام دے نال آندیاں نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاں اسی تواڈے نال بڑا پیار کرنیاں وا اسی تواڈے نال بڑی محبت رکھ دیاں وا. اے بات سن کے نبی پاک مسکرا پے نبی پاک علیہ السلام مسکرا پہ. سبحان اللہ. یہ مسکرانا گویا کہ کڑے حالات کا مقابلہ کرنا ہے. مسکرانا تبسم فرمانا خوش ہونا گویا کہ سخت حالات کا مقابلہ کرنا ہے. اللہ پاک سب نے مسکرا دے مسکرانی توفیق عطا فرمائے. نبی پاک علیہ السلام نے ایک نا بوڑھی عورت آئی آگے آندیاں نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا بوڑھے لوگ بھی جنت جان گے؟ آپ نے فرمایا بوڑھیا جنت بی بی رون لا پئی ماں رون لا پئی. آپ علیہ السلام انہوں روندیاں وے کے مسکرا پے. آپ فرماندے نے اے بی بی کیا تو اللہ دا قرآن نہیں پڑھیا اِنَّا انشأناہن انشاء فجعلناہن ابکارا عربا اترابا. فرمایا بی بی بڑھے نہیں بلکہ اللہ انہوں نے جوان کر کے جنت دا داخلہ عطا فرمائے گا. حضرات آئیے مسکرائیے کہ مسکرانا میرے مصطفیٰ دی سنت ہے. مسکرانا خوش ہونا تبھی خوش تبھی کرنا. لیکن ایک بات یاد رکھو مسکرانا حرج نہیں ٹھیک ہے یہ سنت ہے لیکن مسکران دے اندر ہنسی مذاق دے اندر حد کراس نہیں کرنی. حد کراس نہیں کرنی. شریعت دا مذاق نہیں ہونا رہا. بندہ ہنسی مذاق دے اندر اتنا دور نہ نکل جائے کہ اللہ دی نبی پاک علیہ السلام دی قرآنی احکامات دی اسلام دی مخالفت ہو جائے تے شیطان خوش ہو جائے. اساں شیطان خوش نہیں ہون دینا تے اللہ تے اس رسول دی مخالفت نہیں کرنی. مسکراؤ کہ جس طرح مسکرانا نبی پاک علیہ السلام دی سنت ہے. اللہ پاک مینوں توانوں ان کڑے حالات دے اندر ان سخت حالات دے اندر حالات دا مقابلہ کر کے اللہ پاک تو توفیق منگنی ہے. اللہ پاک توفیق تو بغیر اسی حالات دا مقابلہ کر سکتے نہیں کر سکتے. اللہ پاک تو رحمت دا سوال کرو اور برکت دا سوال کرو. اللہ پاک کو توفیق منگو تے مسکراؤ کہ حالات بڑے سخت دے. مسکران دے نال بندے دے غم دکھ تکلیفاں ہلکیاں ہو جاندی ہیں. اللہ پاک سب نو ان کڑے حالات تو بچا کے ہمیشہ مسکراندیاں رکھے. اللہ پاک سب نو خوش رکھے سب نو آباد رکھے. اللہ پاک نبی پاک علیہ السلام دی اس سنت بھی عملی توفیق نصیب فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.